علیہ السلام برحمتک یا ارحم الراحمین. جتنی ممکن ہے اتنی بلند صلوات بنیانی فرشی ازاد سے بڑا لکھ تمام نظردار اوپر دیدار جتنی دعاواں تھوڑے سر دیاں تھوڑے ذمہ لگیاں جتنی دعاواں میری میرے ذمہ لگیاں تمام دعا مدین مستجابیت دی خاطر سر ڈال کے صلوات تلاوت سبزی مجلس سے پاک شروع ہے اور یہ بھی یقین ہے کہ تسی ایک مہینہ اور 10 دن مسلسل ذکر دی کڑی دے نال متصل رہ چکے ہو، لیکن اس کے باوجود تھوڑے عشق اتنا یقین ہے کہ تسی صلوات اس کو اچھی پڑھ سکتے امام محمد ہمارے سکون حسین زمان نسل مصطفیٰ زمانت نسل محمد حقیقی آیت اللہ، حقیقی حجت اللہ، حقیقی لسان اللہ، حقیقی مشیت اللہ، حقیقی قدرت اللہ، ورث اللہ، ورث انما، ورث شبیر، ورث تدقیق، بیوی دا بے مثل اور بے مثال بچڑا سلطان زمانہ، سلطان کائنات دی جلد آمد دی خاطر کے سردار دا جتنا دل تڑپ دے، جتنا دل مچل دے، اتنی بلند صلوات اللہ بادشاہ حسین دے ماتمی دادار صدق وغیر سادات اجازت ہے شاہد علی اکبر بادشاہ دے طیب تیر بابے دی طیب تیر نلین صاحب کر کے اس تلور اس کی کٹھا کرنا لین دل استرک میں اپنا نام خرچ کر رہا سبزی مجلس سے پاک تھوڑا لیا مائک صاف کر دینا دے نواز سمجھ نہیں آ رہی انہوں سمجھ بھی آوے چلو میں بھی شوق کر رہا ہوں بشرط زندگی کی 15 نومبر نئی مجالس آنے انہوں نے گھر چی مجلس پاک ہوندی میاں صاحب حکم فرمایا ضرور پڑھاں گے ایک وکرہ جا ٹکڑا آج دی مجلس پاک میں تلاوت کرنا چاہنا اس واسطے جناب دی تھوڑی دی توجہ دی ضرورت ہے اختتام واسطے تو 2 سیدزادے موجود اور اختتامی پرسہ تو ہر نو پتہ ہے جو جوانہ دے حصے دی مجلس تھوڑے جی تسی اپنے اذہان حاضر کرو اور دھیان ذرا مجلس المرکوز کرو تو میں ٹکڑا پڑھدا 2 گلوں تو بعد خواص موجود و واضح ہو جاسی میں وہ کچھ پڑھا یا کوئی موسم دا سادہ جا درد دا حصہ پڑھ کے تو سلام چکرا تھوڑا دیا مقدمے اگر قبول کر لو گے تو پھر میں ضرور عرض کر دینا 2 ہستیاں نال حسین نو بڑا پیار آئی ایک نانے نال کالے کپڑے والے ازادار انہیں تیار کرنے ضرورت ہی نہیں کہ تجھے ہائی کر بجیشان عباس جی اخلیق کی فخر کی دور دور دے بادشاہ دے باطنی ازادار چہرے نانا دنیا تو ٹر گیا شبیر دعائیں میں بتائی اللہ میرا نانا واپس آ میری نانے بغیر نہیں ہوئی یارہ شبان کی کالی ہجری نانے دی تصویر بڑھ کے علی اکبر جگ کے آیا چوکے تھکے ہو کہ میں کچھ اور چپڑ سکتا بیدار اس وقت میں عیسیٰ جڑا کوئی نہیں تلاوت کرتا میں اتھوڑا دیا کرتا اور ہے محرم دا ٹکڑا پتہ نہیں کیوں میرا دل کر دیا کہ میں انہاں سزا سے حکم کے دار کربلا پڑھا حسین دیاں دعاواں دے وچ اضافہ ہوا اللہ جی میں نانا واپس کرتے
ایویں میں ماں واپس کر دل نرم ہو گئے تہائی نکل دیا تیر پتھر نیزہ تماچا سن کے ہر کوئی رو لیتا جڑا بندہ عقل تے رو سکتا ہے پیارے میں ماں واپس کر جڑے پرانی عزادارانوں دا پتہ بھی لگ گیا انہاں دی ایک دہائی بھی نکل آئی میں چاہنا تسی جواناں دی بھی ایک دہائی نکلے کہ آخری ذاکر نو لفظ انّا للہ بھی بھاگنا پوے تسی اتنے امادہ ہوئے بیٹھے ہو 51 ہجری اللہ شبیر نو او دھی دیتی جڑی روندی بونوائی مرحبا بھائی مرحبا بھائی مرحبا بھائی تھوڑی آئے تو صدقے 51 ہجری اللہ بادشاہ حسین نو او دھی دیتی لکھ لکھ باری میں تسی ہر عزادار دیا کو دعوت کر دیتا جڑی روندی بڑا آئی جدوں دھی دنیا تے آئی چایا ہاتھا تے آلیا بھجنا شروع کیتا جناب آلیا فرمایا شبیر کو بلاؤ شبیر مسلح تے سردے سر رکھ کے بیٹھا مضمون تے محرم ہے لیکن یہ جڑیاں مجالس چیلم دیاں نے یہ چیز درد نہیں پڑھیا جاتا تو پھر سجاد کی مرضی آئی جو سیکنڈ لاسٹ پڑھی تے ہیو پڑھی تو چلو حصہ ہو جاؤ رونا دے لوگا شبیر سوا کیا کہ انہیں جڑے ملے دی جاگتے آئیے نہ ارتھاں پہ کھول دیئے تے نہ چوکتے کر دیئے توڑا ہاں ہلدہ ہوئے تسی ہائی کر دے آؤ پتہ نہیں کیوں بجے شان باجی 2 دن بعد تیاری ہے شام دی کل چھڑ کے پرسوں میرا دل نہیں پہ کرتا کہ میں تماچے پتھر نیزے علی کوئی مجلس نہیں سائز دا پڑا میرا دل نہیں کہ تو اندرو تھوڑا روے تے وہ آج تیری کر رہا ہے تیئیوں مکان اللہ اکبر چپ نو کر دی حضرات پھر دی رو رو کے پیادی اکھاں نو پہ کھول دی شبیر بھجنا شروع کیتا میرے حصے دی عبادت تسی حاضر کے ہوئی اگلے جملے تے منڈی بھاول دی نہیں ملک دے عزادار وہ پوری ہو جاسی نے تھوڑے جگر چوہائے نکلی بھائی فخر دین و ہتھا تے چاہ کے نا شبیر بند اکھی چونک کے آدھے چپ کرو میرا دردان دا قرآن بچڑا مرحبا بھائی تھوڑے ہاتھ کھل جاوڑا بارکہ واسطے آزاد ہو جاوڑنا تھوڑے ہاتھ تو پھر میں پڑھتا چاہ چپ کرو میرا دردان دا قرآن بچڑا جنازے 2 برآمد ہوندے شہد مجمع نو کوئی نہیں پتا بیڑے علیہ سادات نو پتا ہے یا منتظمین فرش ازار نو پتا ہے باقیاں نو کوئی نہیں پتا ایک جنازہ تھوڑے چوند ہے ایک پردے داران چوند ہے اور میرے تے سوال تے کرو جڑا ایتھے ہوندا ہے وہ تے علی اکبر ہے تے جڑا پردے چوند ہے جوان دی ہائے نہ نکلی تے رمان لگسی پردے چوندا جڑی پیران تے منہ رکھ کے بڑھڑی ہو گئے جڑی بینڈ کر کے آدھی آئی وے اکبر کوئی تے آوا ہون میں مرن والی مرحبا شبیر دی ایک بھیتا حسین دی ایک بھیتا درد تو ہر کوئی پڑھ گئے شبیر دی اس بھیتا درد نہیں پڑھیا جاتا تو شاید میرے حصے چاہی آؤ میں تو نبی بھی دی دکھ چے سنا ماتا کہ اپنے آپ نوا ماتا کا میں قربان ہوگا میاں دی شاہدی میں تھوڑی کارن بڑھیاں چکرتا پیاتے نے کہ مسلے ویلے رنی ایک اجڑے ویلے رنی چلو میں تھوڑی کارن بڑھیاں کرتا مدینے 2 سر بے موسم چٹے ہوئے بس ایب سمجھنا پہنچا ہے اور میرے کل تیز مقتل پڑھی نہیں سکتی اور انتظار بھی یہ تو جنازے دا اور ٹائم دی بھی قلت ہے جلدی سمجھے ہے نظر اللہ نیاز حسین جڑیاں شام جو ہٹیاں ملک صاحب جڑیاں شام جو ہٹیاں انہاں تے ساریاں دے سر چٹے ہیں میں پیادا مدینے 2 سر بے موسم چٹے ہوئے ایک نبی دی دھیدہ دوجہ حسین دی دھیدہ او شیعہ دا ہاتھ سینے تے ناوے نبی دی دھیدہ ہویا پیو دے دربارج حسین دی دھیدہ ہویا اکبر دے انتظار جڑی راوے کرے کے آدھی آئی وے اکبر ہون پر ستوین
اچھیاں بابا کر کے کھلیاں بابا کر کے رنے کرو عذابا میں نہیں پڑھتا علمدار کربلا دی اس پاس مجلس سے لکبری بزرگوں تھوڑے چہرے دے ماتم تو صدق درد پہلے پڑھیا گیا ہے یا نہیں پڑھیا گیا پردے داراں چونے جنازہ پر تسی وین ضرور کرے ہے تاکہ اکبر تھوڑے میرے تے راضی ہو جاوے چپ کر لمبا نہ ہو جاواں میرا درداں دا قرآن بچڑا نہ اکھی کھولی نہ چپ کی آلیا چاہے کوئی نہ چپ کی غازی آکے نہ وفا پڑا پہلے دن نہیں عباس اے تلیاں میں علمدار کربلا کھلا پڑھدا لبن اللہ کے غازی فرمایا میرا نوکراں اللہ مانے میرے ہتھاں تے چپ کر جا کوئی نہ کیتی وقت اچانک شبیر رکھیا ہاں یہ ساڑھے ہتھاں تے چپ نہیں کرنا اونو سدو نا جن دے حصے دی بہنے آؤ بے بہنی علی ویر ذرا گوڑیاں چو سر چاؤ جو چوکے دو تھک گئے تے میں نے ویکھو تے پہلی مسائب دی گرہ پہ کھول دا بھاج کے فضا اکبر کو لا کے آدھیے اٹھ او ازل تو جن دی روح تیری روح دے نال رہی ہے نا او آج وجود سمیت دھرتی تے آ گئی ہے تے تین بدی لب دیئے جڑے بندے مسائب دے عاشق ہو جوان ماتمی اکبر نلین کوئی نہیں پائی میاں دی اکبر پاک نہیں سنبھلی اکبر بھجڑا شروع کیتا ہے ایک باری میں آکھیا میں نے ویکھو جڑا رون واسطے بیٹھے اس ٹائم تک اکبر آ کے ہتھاں تے چاہیے آدھے جاگ ونڈے دا بھیرا ملن آئے جس بندے دی باں کھلی ہو گئی ہے فوراً اکھا کھل دیاں آئیاں تے بائیں ود دیاں آئیاں گالر بائیں پا کے آدھیے اتنی دیر کرائی دیئے زیارت کرا واہ بھائی واہ کرم دا ویلن پھیلا لینا جھولی ہر عزادار اتنی دیر کرائی دی زیارت کرانے تے نہیں پتا میری تیرے بغیر نہیں نب دی اکبر ہتھا تے چایا بھائی آسے پاسے نہ ویکھنا میرے حق کے قضادار دی منت نہ کرنی پوے حسرت ای صداد دی تے پوری پہ کرداں وقت بچ جاوے ایتھے بی بی دی پاک ماں بی بی ام اسحاق تڑپن تے تڑپ کے پیادن اکبر وقت تھوڑا ہے ذرا اپنا ہاتھ ودا میں نے ویکھ کے سنے ہے اکبر ہاتھ ودایا اکبر دے سجے ہاتھ تے دھی دا سجا ہاتھ وقت تے دھی دا دوجا ہاتھ تے وقت بی بی پاک ساریاں تے اتے اکبر دا دوجا ہاتھ رکھا کے نا بھائی زشان جی تُس یہاں پیڑیاں درداں لیاں گلہ کر دے ہو کہ اوتھے ہی مجلس مکمل ہو سکتی ہے وقت بی بی تھلو اپنا ہاتھ حسنات پھر رکھ کے ساریاں تو اتے وقت اپنا ہاتھ رکھ کے تے ویچ بہن بھیراما دے دو میں ہاتھن تے رو کے ادیے کر وعدہ تیری وجہ تو چپ کر گئی ہے تیری وجہ تو روے نا پتہ نہیں کیڑا آزادار ہے جڑا آیا علمدار کربلا علی عباس رضا جی تے او دی ہائے نہ نکلے جس بندے دی ہائے دی آواز بلند نہیں ہوئی برا میرے علوے کیا ہے این پیو علوے کیا شبیر پاگ لا کے آدھے وعدہ نہ کری ازل دے کچھ وعدے حسین ربنا مرحبا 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 تھوڑے عشق تو سن کے وعدہ نہ کریں ازل دیکھو جوادے حسین رب نل کیتے ہوئے وطا کھڑا بزرگو ٹیم نہیں میں چاہنا وین زیادہ چکرا چیندہ اکبر آئی میں روایت دے حرفاں دا بھی زامانا چیندہ اکبر آئی کھڑیندہ اکبر آئی ترنا اکبر سکھایا روایت دیئے جویں معصومہ بی بی شبیر دے سینے تے سوندی آئی ایویں نکھڑی بی بی میں نام احترام دی وجہ تو کوئی نہیں چاہندہ انجی قبول کر لوے ایویں دکھیا بی بی اکبر دے سینے تے جدوں ٹرن دی ہیلک ہونا اسنا ٹرنا سکھنا اس پتہ نہیں کتنے بندن جڑے مسائب دی گہری کیفیت جاندن اکبر فرمایا ذرا نرم کلین بچھاؤ کمرے چ نرم کلین وچ گئے اکبر آکھیا آؤ میں تھون بہن دا ٹرنا بھی کھاواں
اس جملے تے ترے محرم تو اگاں پیر اسناد جی میاں ذیشان جی میں پڑھنا نہیں پوندا اگر علمدار کربلا لے حاضر نے سارے اس ٹائم تے تھک نہیں گئے ریشمی کلینہ تے اکبر ہاتھ مار کے آدھے نہیں کلین سختے او دا پیر نرم ہے کوئی ہے جدہ ماتم اللہ ہاتھ چیندہ ہوئے اس جملے تے ایک وری آکھو آج تے کلینہ تے ٹرنا برداشت نہیں کر سکدا اس ویلے ویکھیں آج دو تیرا خط چاہ کے مدینے دے 3 میل باہر رستے تے بہا یا حسین القائم علیہ بھائی میری آواز نہ دی آواز لکے نال مدد کر دے روے ہے جو میں نہ نتیجے تک پہنچا سکا لو جی 17 منٹ میں پڑھ چکیا تو انوین دے قریب کرا ٹرنا اکبر اور روایت دیئے روم بچھا کے پھلاں دیاں پتیاں بچھا کے کہ میں پڑھا بندے تیر تماچے دے چوکھے آدھی ہوندے اتے ٹرنا سکھایا ٹرنا سکھ گیا کھانا کسے اور تو نہ ہی کھان دی پردے چاکہ زادیاں موجود نے مجلس ہونا دے حصے دی نویکلی رونا لے لوگاں کھانا اکبر کھوین دائی پانی کسے اور دے ہتھو پیندی نائی میرے سامنے بیٹھے ہو تُسی جوان تھوڑا چہرہ غم ملا ہونا چاہی دا یار اے رل کر رو لوی ہے جی پانی کسے اور تو نائی ویرن پیندی پانی اکبر پیوین دا جے اکبر نہ دسے آ تے بات نکی جائی چادر کر کے ٹور پوندی ہے بیڑے ٹور کے آدھی آئی مائیاں اسے میرا اکبر نہیں ویکھیا جدہ دل نرم محسن ہو دی ہائے میں سڑدہ پیا مائیاں کسے میرا اکبر نہیں ویکھیا ہیں بیاں کسے میرے ونڈے دا بھرا نہیں ویکھیا رونا لے لوگاں وین ویڑے دے وے ٹر دیا تے پچھ دیا ایک دیڑے گرمی دا موسم ہے دوپہر دا ٹائم ہے آ کے پہلی پھوپھی دے حجرے چو پتہ کیتا سے میرا اکبر نہیں آیا بی بی آدھی ہے میرے علت نہیں آیا آدھی میرے آرام دا ٹائم ہے میرے آرام دا ٹائم ہے میں اکبر نہیں پیا دسدا دل نرم کرو جوان بھائی میں وین تاں شروع کرسا نہیں تو میں وین بغیر چھوڑ دسنے میرا ویر نہیں آیا ہے میرا اکبر نہیں دسیا ٹردی ودی بدکنیز دسیا میں آلیہ دے گھر الحویلی الجاندہ ویکھیا رستے دے وچ آئیے تے غازی کھلا غازی نو پیا دیئے ویکھ اکبر لب دیاں میرے پیران تے ورم آگا اکبر لب دیاں جدی ہائے نے نکلی او دا مقدر ہے اکبر لب دیاں میں میرے پیران تے ورم آگئے میرے ونڈے دا بھرا نو ڈٹھا ہاتھ کھول دینا ماتم واسطے جلدی سینے تے آجا سن غازی قدمال ہاتھ بدھان لگ گئے فوراں ہاتھ نپ کے آدینا وفادار چاچا میں بھرا لب دے تیری ایو نوکری ہے غازی آدھا میں ویکھے ہے آلیہ دی پاک جھولی آئی تیرے ویر دا سر رائی قرآن پہ پڑھ دی آئی آلیہ تیرے بھرا دی اکھ لگ گئی ہے آؤ جڑے بھینی دے بھرا بیٹھے ہو ماتمی ماتم دی دعوت دن دے غازی ہتھاں تے چایا ہے پر جلدی اتنی آس غازی دے ہتھاں تو لے کے بھاج پئیے آیا نہیں ہو جنازے تے جدی ہائے نہ نکلے ستے ہوئے اکبر دا منہ چم کے آدھیے وے جاگ میں نو ترے کھا گئی ہے اوہ اکبر میں نو پیاس کھا گئی وہ بندہ جگرے دا مالک نہیں جدے منہ چوہائے نہ نکلے بے جاگ بے اکبر میں پیاس کھا گیا بے اکبر تیرے بغیر کسے دے ہاتھ چپانی چنگا نہیں لگدا اکبر پانی دا جام بھر کے سید تھوڑے ماتم تو صدقے میری زواری دی سنگت تو منہ نہ لایا میں مسیب دے خونی سمندر پیالانا خونی سمندر پیالانا جے تسی حاضر ہو وقت ایک دیڑے اکبر شام دے ٹائم اس مسلح تے آلیہ تے حسین باندے ہیں ایتھے کٹھے مسلح پا کے نا ایتھے کٹھے مسلح پا کے میں جے تک 2-4 بندیاں دے چہرے غافل پیا وینا جڑا کسے واسطے آیا ہے او دے نال گل نہیں جڑا روڑ تے مکانی بن کے آیا ہے او دے نال ویرا گل
سامنے آ کے نا ایتھے مسلے میں رات دن نائی جو نبدی مسلے پا کے بیٹھے ہیں آلیہ تے حسین پہ دن کن لاویے گلاں کیڑیاں پہ کر دیں گلاں کیڑیاں پہ کر دیں جدو سیرہ آوے تے گل یاد کری جڑی پردہ کھلوتا رونا لے لوگاں پیا دیا اکبر آج نا محلے دیاں سہیلیاں آئیاں او من شادی دی دعوت دیں دیاں نا دیاں ساڑے بھرا دی شادی ہے کہ تو شادی تے ضرور آویں تے نال آکھیاں نے اپنے نقاب والے بھرا نو بھی نا نال لے آویں اکبر او بڑیاں فخر نل پیا دیاں بڑے ناز نل پیا دیاں بھئی اسی نا شادی دا سامان یمن تو منگایا ہے یمن تو منگایا ہے اکبر چادر چوم کے آدھا ہے جے تیرا بھرا پاوے سیرا تو سامان کس تو منگے سے منہ چوم کے آدھی ہے میں کوئی غریب نہیں دیا میں کوئی غریب نہیں علمدار کربلا کرم دا ویل ہے ہاتھ کھولو تے ماتم علی ہاتھ کسی جوان بلند کرو ماتم علی ہاتھ تے میں اگاں تاں پڑھنے نیتے اپنے گھر کھلوتا میں تے بھی چھوڑ دے ماتے پوری ہے میں کوئی غریب میاں دی جملہ سنے ہیں جنہ حسنات پیر علی عباس پیر توقیر شاہ جی جنہ بندیاں مسلیاں تے رونا ہے نا نماز شب دے ٹائم او مہمان ازادارہ او بندے میرا لفظ سنبھالنا دیئے میں کوئی غریب دی دھیاں میں کوئی غریب دی بھینا اکبر میرا وعدہ ہویا جدو تو سیرہ پایا جے میں عرشاں تو تیرا سیرہ نہ مگاوا میں نے حسین دی دھی او بندہ نہیں آیا جدہ ہاتھا فخر تے او دا سیر تے نہیں آیا پیٹ کے آدھے ہو تو میں چھوڑ دیں یہ وقت آدھے یہ جے جنت چوں میں تیرا سیرہ نہ مگاوا میں نے حسین دی دھینا کیا ہے ہاتھ چوائے بغیر میں ویداں میں جملے تے کتنے ماتمی آئے بیٹھے ہو او تو شبیر بھجنا شروع کیتا دھی دا سیر چوم کے آدھے تے جے تو جانج نال نہ جاوے تیرا ماتم آیا ہے اکبر نوا دیئے وے بھیرا میں تیری جانج نال نہیں جانا اکبر میں مر نہ جاسا ہاں بھائی جتنی بری آنکھ دیو تو میں چھوڑ دے یہ پڑھا آدھن پچھلی گل وچ کر میں کوئی غریب دی دھیاں بس ہو بھائی میں مجلس بھی کھان واسطے حاضر نہیں سید میں چاہنا سارے رل کے رو لویے چلم دوئے میں کوئی غریب دی دھیاں اور میں کوئی غریب دی بہنا جے میں عرشہ تو تیرا سیرہ نہ مگاوا میں حسین دی دھی کیوں ماں شبیر بھاج کے آیا ہے تے آدھے جے تو جانج نال پڑھاؤ فقر جے تو جانج نال نہ جاویں پچھے پچھے ٹور کے آدھیے وے اکبر پیو کے پیادہ ہے میں تیری جانج دے نال نہیں مننا وے بابا کے پیادہ ہے اکبر کانڈ کر کے ٹوریا ہے نہیں آیا علمدار کربلا بندہ جدے کل ہاتھ ہے دیو دا سر دے نہ آوے اکبر کانڈ کر کے ٹوریا ہے دامن لب کے آدھیے نہ کریم میں بڑھڑی ہو گیا وے اکبر انکار نہ کری وے میرا سر چٹا ہو گیا وے نہ کری ہائے حسین حق نہ بنو میرا منگ دے لگیا وے اکبر نہ کری وے اکبر انکار نہ کری وے اکبر نہ کری وے میں بڑھڑی ہو گئی اجازت سرداروں پیر مران شاہ جی محمد صاحب آنے اگے تیجا بنا دینا کوئی رج کو نہیں مکانی ذاکر شبیر دے دو میں سید سردار وڈے بھائی بسم اللہ جنازے تے ڈھیر روے ہے جنازے تے ڈھیر روے ہے جنازے تے ڈھیر روے ہے بسم اللہ کروڑ باری بسم اللہ اجازت سرداروں میں دو کھگ پڑھا چاہ ہیں تھوڑا بھی امبر ہے تھوڑا جا پڑھ لوں بتا تھا
بتا کھا اگلے جملے تو گا میں نہیں لگدا منڈی والے میں سننا ہے آدھے ہو تو میں پڑھ دینا آدھے ہو تو میں پڑھ دینا وے اکبر نہ کری وے اکبر پچھو ویک نہ کری میں بڑھڑی ہو گئی او تے ونڈے دا بھرا آئی جدو بھرا موڑ کے ڈٹھے تے سیر چچا ہو گیا ہون سوالیاں علی شکل بنائی اے سیر علی چادر گالن پا کے تردے بھرانو آدھیے تم کبھی سر پہ جو سیرا سجانا اکبر میں ہوں بیمار مجھے بھول نہ جانا ہائے حسین میں ہوں بیمار شامل و ماتمی آدھے ہو تو میں اگا پڑھنا شامل و ماتمی میں پڑھا چاہ میں ہوں بیمار مجھے شامل و میں ہوں بیمار مجھے بھول نہ جانا اکبر میں ہوں بیمار مجھے بھول نہ جانا اکبر وہ بندہ شیعہ جڑا ہاتھ رکھ دے تے بھائی زشان ہو دا سیر تے ناوے اکبر روزہ رسول بھجے ہے تے بہن پچھے بھر پئیے دامن نب کے آدھیے اچھا کھارے چڑے سدے نہ سدے تیری مرضی اچھا پلو کسے اور بہن تو بداوے اچھا گانا چاچے غازی تو بناوے اچھا لاغ پھوپیاں دینی اچھا آ کے پلو دے نال کھلو کہ معصومہ لاغ لوی پر میں تیرا ترلا کرنا ہے دادی دیاں ترٹیاں ہویاں پسلیاں دا واسطہی میں تیرے آنے سے پہلے کر مر جاؤں اپنی بارات میری قبر پہ لانا او اکبر آکھیے میری او بھینے او جیس میریاں منتاش اے میری یو بہنے جس من کا شادی دیاں ٹھیک ہے منیاں یا شبیر اچھا متے سمجھو دھی جان کے سائی پیا کڑن متے سمجھو دھی پیاری کوئی نائی میں وطا دا پیا متے سمجھو دھی پیاری کوئی نائی 26 رجب تو لے کے 28 رجب تک حسین 56 واری دینو ملے بزشان دی دعا فرماوے 56 واری کتنی واری 56 واری میں تھوان پوچھا تھوان پتر ڈھیر پیارے یا دھیاں دھیاں اتن میں پیاریاں حسین نو جی حسین نو کوئی نہ پیاری حسین لے آکے نا ایک حج تے دینو میں پچھلے سال جدو حج تے گیا نا ایک حج تے جدو گیا ادو میں نے ایک مومن دوست لے کے گیا ایک حویلی کھلوتی ہے مدینے حویلی حج تے مدینے دے وچے کدی مدینے تو باہر اس میں نہ کیا غلام عباس جی اس حویلی کل ایتھے شجرت الوداع ایتھے تائیں شبیر دی دھی نال آئی ایتھے آکے حسین آکیا تو نہیں جانا کیا کیا میں وین کرنا لگا تو نہیں جانا آدھیے بابا ایتھے ود دعائیں دیتی اس جڑی میں روایت پڑھی بابا شاءاللہ خیری جاؤ بابا جی میں سارے پہ جان دے ہو بابا شاءاللہ سارے واپس آؤ بابا میری نہیں نبدی میں جان کے سائی کڑھائی ہے 3 منٹ جان کے میں اتھے وین کر سکتا ہی چھوڑ بھی سکتا ہی میں جان کے سائی کڑھائی ہے جو میں اگلا جملہ آکھ سکا ایتھے میرا پتر رک جا دھی رک گئی شبیر ٹر گیا ایدے ڈھیر او بیٹھیں جنہ دیاں داڑیاں چٹے وال نے دھیاں لیں ایدے بھی او موجود ہو جیتے میں گل سمجھا لئی عبادت میرے حصے دی پہلے ہی مکمل ہو گئی 9 میلہ تے جا کے شبیر دے غازی مٹھا مٹھا کافلہ ٹور میں ویکھی آماں جیندیے تُسی ہائے نہیں کیتی سونا میرا جیندیے
جیندی ہے یا مر گئی ہے. میں اس بندے نو شیعہ تسلیم نہیں کرتا جدے منہ چوہائے نہ نکلے جدوں شبیر 9 میل اگے جا کے 9 میل واپس آیا ہے اجے گڈڑی چاہ کے کھلی ہوئی آئے. آدھیے وے بابا اجازت لب گئی ہوئی رب دی طرفوں تے میں نال ٹر دی. واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ. بابا اجازت لب گئی ہوئی رب دی طرفوں سر تے ہاتھ رکھ کے روڑا لے. بابا میں نال لگیاں ماں. اے جملہ میں چھوڑو آئی اے میرا نہیں ہے. رب درجات بلند کرے. پیر صابر شاہ سرکار دے والد محترم پیر فضل شاہ سرکار اے اونا دا جملہ ہے تھوڑے تک مضمون پہنچیا نا اس واسطے تھوانو وہ نما اور انوکھا پہ لگ دے جڑے پرانے بندیاں سنی ہوئی نے چیزاں انہوں نے پتہ ہے اور بڑی بڑی ذاکری تو نہ سنی ہوئی پیر اسناد دی. او فرمیندیاں جدوں شبیر دا گھوڑا ہٹدا ویکھیاس پیر محمد حسین جی بھائی عمران دی ہٹدا ویکھیاس نا گڈڑی چاہ کے نا ارشل منہ کر کے آدھیے تین میری غربت تے ترس آ گیا ہے. او ویک میرا غریب بابا آ گیا ہے اللہ تیرا شکریہ. چلو اکبر نو ہٹایا میں پیو دیتے. مرحبا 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 جی لکھ واری اکھاں کروڑ واری پڑھدا رہا تو اندروں بہو رو بیٹھے. میں ممبر حوالے چکراں یار ازمان واسطے تے نہیں کھلوتا. شبیر سینے اللہ کے آدھا ہے میں تے آخری واری ملن آیا. کی کرن آیا؟ آخری واری ملن آیا. شبیر ٹر گیا دھی رہ پئی. بات 8 ربیع الاول نو اعلان ہویا قافلہ ہٹ آیا. بات اٹھ پئی آدھیے ویکھو میں بیمار کوئی نہ جی میں بیمار کوئی نہ آدھی میں ٹھیک ہاں. اور ویکھو نا قافلہ آ نہیں گیا آ کھلوتی ہے قافلے. میری منت ہے میں نے دی منت کیتی کدی نہیں بھئی توقیر شاہ جی اگر میری آواز سن دے پہ ہومن اور تبوت دی مصروفیت نہ ہومن تو ممبر تے تشریف لے ہومن میں تھوڑا سارے دا حکم کھلا پورا کرداں اور شاید مفصل زندگی چے پہلی واری کھلا پڑھ داں کیونکہ درد اس دے خریدار گھٹ ہوں دے. آ کھلوتی سامنے سید تکلیف دی معافی. تو کون ہے زخمی بی بی تو کون ہے؟ این باواں کھول کے آدھیے حیران نہ ہو نکھڑی میں آلیہ. جڑا بندہ شامل ہی نہیں ہویا حیران نہ ہو نکھڑی میں آلیہ ہاں. تو میری آلیہ پھپھی؟ جی جی میں آلیہ. اے جڑی تیرے زخم پہ صاف کر دی پہلے مٹ دی بقایا مجلس رہ گئی. میں ویندہ پیا میں ساریاں گلناں بھی چھوڑ دیتی. اے کون؟ فرمایا خالی جھولی آلی. اچھا او جڑیاں دھوپ تے گل لگ کے دو پہیاں رون دیاں او کون ہے؟ فرمایا ایک قاسم دی مائی کسر دی مائی. میں کھول دینا ویرن میں تھوڑا سوکھا کر دینا. ہر مجلس سے دعوت دینے یا جناب سیدانو آج میں ایک وکری دعوت دینا. کربل دی جاگیر دا مالک او زمیندار کربلا اکبر علمدار کربلا تیرا بھی جنازہ ہے تے تیرے جنازے نال اوندا جنازہ ہے جڑی تین ٹردہ بیک کے مر گئی تے بھینا دے جنازے لاوارس چنگے نہیں لگ دے. کربلا دا سلطان اپنے پاک بابے نو پورے بیڑے نو نال لے کے مکان جھلڑا. میں تیری بہن دا تیری پاک بہن دا دنیا تو ٹرن پڑدا اور انہاں مکانیاں نو ماتم دی دعوت دینا. ذرا اپنے آپ نو ہر بندہ بطور عزادار حاضر کر لوے تے ماتمی لفظ آکھے. اے فرمایا ہے سامنے اصغر دی ماں قاسم دی ماں
او جڑی بار بار غش کھا جاندی او کون ہے؟ میں ویک کے سنو او کون ہے؟ فرمایا او سامنے جڑی غش کھا جاندی او اکبر دی اماں، اے جڑی ضعیفہ اجے تائیں آسات کھلوتی ہے، فرمایا میں فضا، اے رات رون والا تے رات پوجن والا کون؟ رات رون والا تے رات پوجن والا کون ہے؟ رو رو کے پہ فرمیندے نے اے سجادی، اے باکری، نظر اللہ، نیاز حسین، جنہ میرے بعد پڑھنا ہے وہ بھی عزادار و ماتمی، تسی بھی سارے ماتمی اس ٹائم موجود ہو، ہاتھ بنی کھلاں، ایک واری میرے علوے کو 9 واری سارے رشتے دھورا کے، اکبر دی ماں، قاسم دی ماں، اصغر دی ماں، دادی فضا، سجاد و باکر، بات 2 میں ہاتھ جگر تے رکھ کے نا چمہ پس بیک کے آدیے تے میرا اکبر، جیسے بندے کو ہاتھ آئی تے ہوندہ نہیں اجے تائیں سر تے آیا، بندہ جگرے دا مالک آئی آلیا خواہ کو اٹھئے، 2 میں بائی نکھڑی الودھا کے آدیے گال اللہ اکبر چھی گئی آئی، تیرے اکبر نو گئے نی موک آجماں، نبھیرا دے بیچ کربل دے او کو سگیا آئی، مرحبا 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 مرحبا، شامل ہوا بھائی، میں نے پتہ ہے جی میں تسی رون دے ہو، مائک تھوڑا دیا کھلا چاہی دے، ایک کو ڈیلے کر دے ہو چاہ، تو کیر میں نے سانس ہے میں 5 منٹ زیادہ پڑھ گیا، معاف فرما دے ہے گرد ایسا ہاں جڑا ازادارہ دے ذہن رسلات شانی موجود کوئی نہیں، علماء دے اکبر دی شہادت دا پتہ لگن دے بعد تو بعد جڑا زندہ رہیے او 1 سال رہیے، 3 یا 4 سفر ہائی، بیڑے دے ویر ٹر دی ودیے، کھانا نائی کھاندی، پانی نائی پیندی، جنہوں مضمون دی ابتدا یادے، رب کرے میاں دی شان 2 بیڑ میں سمجھا لما، دیواراں تے ہاتھ رکھ رکھ کے، کربلال منہ کر کے آدیائی میرا مرضیاں والا، آئیو چاند یا قبر ہو کوئی کی نئی شہر یا باد، میں سمجھا کے پڑھدا، رب کرے میں شہادت پڑھ لواں، رب کرے اے عزادار شامل ہو جاون، ایک باری سائی کٹو، ہاتھ تیرے رکن، انہوں میری آواز ساریانوں سمجھ آ جاوے، میں سید زادیاں اگاں کہاں پڑھدا، جیڑا سال جیندی رہیے، دیواراں تے ہاتھ رکھ رکھ کے، کربلال منہ کر کے، جڑے تیارو چہلم واسطے انہوں گل پیا کردہ، رو رو کے آدھیے وے میرا مرضیاں والا، آئیو چاند یا کب نہیں میرا بچہ، ایک باری ہاتھ روکو، میں شورت نہیں پڑھنا چاہتا، میں چاہنا تھون بین سمجھ آوے، میں تاگا پڑھسا نہیں تے ٹھائیں چھوڑ دے سا، رو رو کے آدھیے میرا مرضیاں والا، آئیو چاند یا کبر، کوئی کی تی شہر آبادے، ہوئیو نو عرش دے بس دے، آئیو بے کھڑیاں دے، او مینوں دسیا ویر سجا دے، آؤ جڑے ماتمی بیٹھے ہو، دیواراں تے ہاتھ مار کے، رو رو کے آدھیے تیرے شہر دا صدقہ، مینوں سجاد دسیا ہائے نکڑے ہوئے، او لوکی مل پاؤندے نا، سوڑ بھین دیئے، فریادے مینوں ایک واری شکل، مرحبا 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 قربان ہو جاؤ، تردی ودی آئی 4 سفر نو، تردی ودی آئی، میں مسیب دے ٹوکے سمندر رپی اللہ تردی ودی آئی، فضا دی جھولی دے ویج سر رکھے
آدھی ہے میں سنیا ہے تو ہر واسطہ ہٹا سکنی ہے تو حسین دی اولاد دا ایک واسطہ نہیں ہٹا سکتی اوہ علمدار کربلا لیا آدھی ہے کیڑا واسطہ آدھی ہے میں شبیر دی دھیاں میں لٹی ہوئی سید زادیاں میں یتیمہ میں مسکینہ میں تین واسطہ دینیاں تین میری دادی دیاں ٹوٹیاں ہویاں پسلیاں دا واسطہ ہے اللہ دے ناتے اتنا نسا میرا اکبر لتھا کیویں ہا بی بی آدھیے لانا نہیں دس دی ایک کو گل دسنی ایک باری رکو میں کوئی شے بھی ایسی نہیں چاہتا جو اس شہادت دے وچ میں وہ پڑھا جڑی آخری ذاکر پڑھنا ہوئے اور حق تلفی ہو جاوے آتن مجلس سناوا این فضا جھولیر سر رکھے ہے اجازت پی رہا ہوں جھولیر سر رکھے ہے منظر کیڑا بنے ہیں بنی فضا ذاکرہ ہائیو اکبر دی ہو بنا جسرب کرب بلائے ایلی اکبر دی ہائیو پرچیدہ تھک گئے ہو تو میں چھوڑ دینا بولا میرے نال تھک گئے ہو تو میں چھوڑ دینا آدھے ہو تو میں نوہے دی 170 تک پڑھنا علی اکبر دی ہائیو پرچیدہ دیتا فضا حال سنائے ایک باری میرے علوے کو ایدے ڈھیر جوان تجھی سامنے ڈھیر جوان ہو معافی دینا میں ذریعے شبیر تے جہلم تے اس بندے دا شکوا کرسا جیڑا اکبر دی بھین دی شہادت تے ماتم نہ کرے فضا سینے نہ لایا ہے رو رو کے آدھیے جے پچھڑائی تے میرے گل باہی پا نکھڑی گل باہی پایانا فضا دیے ترے کنڈیاں پھسیاں او دے جگر دے ویچ ہو گیا جگر ہاں پا رب کرے میں سمجھا لوں رب کرے میں سمجھا لوں رب کرے میں سمجھا لوں ماتمی دا حق تیار ہے تو میں پڑھ دے حق تیار ہوئے تو اڈا تو میں پڑھ دے ایو گل پہ کر دی آئی پیر تو پیر شریف فضا دی جھولی چو اکبر دی بھین دا سر زمین الودن لگ پی آیا جدے ہاتھ الماتم دی لکیرے فضا چادر لائیے تے رو رو گیا دیئے مقتول دمشق دے بھائیو موڑا دا او میرا قیدی پتا رسجا دے ہمارا ستر پڑھا چنوئے دی ستر پڑھا چا اعلان ہوندن کوئی مر جاوے نا ہونتے ہر برامدگی دا بھی اعلان ہونا شروع ہو گیا نا ہر برامدگی تے اعلان ہوندہ ہے آج بھی ذات کر اعلان کر سن اس وین تو بعد پردے داران دے ویڈ برامدگی ہو جا سی ایک واری جڑے بندے دے ہاتھر ماتم دی لکیرے میں او اعلان پڑھدا جیڑا پڑیا سجا دے یعنی کیتا سجا دے کتھے بھین مر گئی سید زادے سجے کھبے ممبر دے موجود ہو بیڑے آلے نہ رومن تے بارو آکے کوئی نہیں رونگا سجاد مسجد نبوی دی چھت دے آیا ہے پیراں مسجد نبوی دی چھت دے آکے سجاد بائی سیر تیرا کیا دے لوگو تھوڑے شہر ساڑھے پردے داران دے اعلان دا ریوار تے کوئی نہیں لیکن میں عابد کالے کپڑے آلے چاہو ہاتھ اچھے چاہو ماتمی تمہیں پڑھ دینا تھوڑے شہر ساڑھے پردے داران دے جنازے دا اعلان تے کوئی نہیں بات بھی میں مہاری میں علی ایک جنازے دا اعلان کردہ چوکاں تے لوگ کٹھے ہو گیا دن بات کون مر گیا ہی کیڑا شیعہ جڑا ہاتھ رکھ دے تے او دا سر تے نہ آوے عابد رمے تے رو رو گیا دے او لوگاں آؤ تھوانو دسا او مر گئیے جندہ او اکبر بھیرانا والیا او یا پہ اکبر دو بیندی پئیے او جندہ سر تے
अकबर भिराना बलिया होया पे अकबर गोवेंदी पईए एको करोवेंदा कफन दे विच वी ओ नाम अकबर दा चैंदी पईए हाँ हाँ कराचा ऐलान 8 शेर ने दोहे दे इंज नहीं भाई मैं कलूसी कोई कीती है मैं सईदां दे कदमां ते हाथ रख जो मैं दुख आई तो लंबा पड़ गया थोड़ा जिहा माइक खोल इंज ते नहीं भाई जिन्नू पता है भाई अकबर दे हिजरे च मर गई है उस बंदे अगे हसनात पीर मैं हाथ क्यों जोड़ा ते वेड़े वाले न रोवण बारू आके कौन रोंदा है एक ऐलान इत्थे होया है रो रो के अदे ओ जेंदा अकबर भिराना बलिया होया पे अच्छा चा मातम वाला हाथ भाई काले कपड़े वाले आजादार सिर ते मातम करो तो मैं 2 मिसरे च पढ़दा एक ऐलान इत्थे होया है एक ऐलान करबला हुसैन कीता है बगैर कफन दे उठया है उठ के ते होया की है और रो के कीता शबीर लाने उठी ओ मेरा अकबर जवाने ओ तेरे हिस्से दी भैन मर गई कफन दे विच वी सदे दी पईए ओ तेरे हिस्से कर देना मैं नूर दियां अंबारियां लथियां नूर दियां अंबारियां लथियां हट जाओ मैं हुसैन हट जाओ मैं हुसैन हट जाओ आखिरी सतर ते मैं मिंबर छोड़न लगा हट जाओ मैं हुसैन हट जाओ मैं अकबर एडी झिक्की तेरी हाय नहीं निकलनी चाहिए हट जाओ मैं अकबर हट जाओ मैं तेरी शाम दी कैदन भैन उस वेले आदि सारे आयो अलमदारे करबला अलमदारे करबला मैं वो मिसरा च पढ़दा आदि सारे आए मेरा ना जिस नाई लिखिया मेरा ना जिस नाई लिखिया ओ नहीं आया अलमदारे करबला रोण लिया गाजी आदे आया खलोता आदि ना ते नाया लिखिया एक बारी आके शक्ल च विखा कितना मातम कर कर के पढ़ा गाजी आदे अकबर वफा पड़ा अकबर मेरे मोडियां तू एक बारी अबा हटा अकबर मोडियां तू अबा हटाइए ते गाजी आदे वेख द सही लिखा नहीं जिला ओ तेरा ना है हाथ यो बीबी जिते कटाए आदे करबला मैं हाथ चा कटाए नी कटे ओए बाजू दिखाए गाजी और रो रो उजड़ी चुमेंदी पईए कटे ओए बाजू दिखाए गाजी और रो रो उजड़ी